جناب آپ دی بھی واہ واہ کیا بات ہے آپ دی بھی جناب مصطفیٰ کریم دے غلامو علی پاک نو کہن لگا سا کیا یا علی اے دسو کڑے جانباراں جڑے انڈے دین دین او کڑے جانباراں جڑے بچے دین دین او زمانے دی چوڑ دا بے وقوف دا جاہل مطلق مرکب غیر مفید دا او دا نظریہ ایسی کہ علی پاک نو الجا لے سا تے علی دی نماز رہ جاسی انہوں پتہ نہیں علی بھی علی انہوں پتہ نہیں علی بھی علی ہے بولو بولو ورنہ میرے وال ہوندا علی دے نام تے بلاون واسطے میں کہہ رہا قرآن سارا نبی دی سناوے اے ملا نہ مننے تے جلی کی کرے ولیاں دی قبراں تے فتوی کفر دے او فیض آپ نہ پاوے تے ولی کی کرے دشمن علی دا قصور تیری ماں دا حرامی جو ہوئے ہو تے علی کی کرے اے گل ہے بڑی مہربانی بولو سبحان اللہ کیا بات ہے جناب اللہ تو سلامت رکھے مولا کرات میں کیا لگا سکا یا لیے دسو او کڑے جانبار جڑے انڈے دین دین تو کڑے جڑے بچے دین دین آپ فرمایا سون جنہ دے کان اندر ہومن او انڈے دین دین جنہ دے کان باہر ہومن او بچے دین دین فرمایا تو کھڑو کے گین میں نماز پڑھ کے آ رہا نہیں یار این تے نہیں گل دا خون نہ کرو بولو سبحان اللہ میں نماز پڑھ کے آ رہا مولا کائنات دا زمانہ سی نا تے ایک نجومی نے غیر دیا خبراں دینی شروع کر دیتی ہیں آپ اپنے غلاماں نو چان والے نو منن والے لے کے دے کول پہنچے آپ نے نجومی نے فرمایا نجومیاں میں سنے ہیں تو غیب دیا خبراں دینا ہے او بھی علی دے ہوندیاں اتنے سونے بندے دے ہوندے سبحان اللہ سنی اوٹھنے تنی نہ آخری لالیاں والے آخری بولو سبحان اللہ توجہ میرے بال ویکھو ہن ڈبل خوشی ہوگی میرے بال ویکھو بڑی مہربانی اللہ سلامت رکھے اے لنگر شریف تو نا کچھ کمپنی پریشان ہوندی ہے اے حسین دی نیاز ہے اے عباس دی نیاز ہے اے نبی دی نیاز ہے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات پلیتا واسطے پلیت ہر شے ہوندی ہے پاکا واسطے پاک ہی ہر شے ہوندی کئیاں نو کان نصیب ہوندے تے کئیاں نو نبی پاک دے میلاد دا حلوہ نصیب ہوندا تے کئیاں مولویاں کتاباں میں چے بھی لکھیا ہے بھئی یارویں دی ڈیگ حرام ہے تے گو حلال ہے وہاں نظیمہ دار وہاں نے گو حلال ہے تے میلاد دے لنگر حرام ہے میں کہا ٹھیک ہے رب دا قرآن پھر اٹل فیصلہ کر لیا ہے بھئی پاک شیعہ پاکا واسطے پلیت شیعہ پلیتا واسطے توجہ کر رہا بڑی مہربانی اصل میری گفتگو دا اہم مزاج ہے کہ نقطہ اور پوائنٹ میں شہر و شہری میری کوشش ہوندی کہ میں گھٹ کرا لیکن سنیا دی قوم مندی نہیں نا مسئلہ صرف ہے میرے بال دیکھو آپ وہ دا کول گئے تھے آپ نے فرمایا نجومیاں میں سنیا تو غیب دیا خبران دینا ہے اس کہا بالکل لنگر بھی لبو تے میرے بال توجہ بھی فرماؤ شکریہ میری محنت ضائع نہ ہو جائے مولا کائنات نے وہ دا کلام جاری رہا تھوڑی دیر تو بعد نجومی دے نوکر نے کھانا پیش کیتا ایک روٹی مولا علی دے سامنے ایک نجومی دے سامنے ایو گل ہے تقریر میری فائنل ہو گیا مک گئی ہے وعدہ ہو گیا بالکل ایگزیکٹلی مک گئی گل لیکن یہ گل پوری کرسا مولا کائنات سرکار روٹی چکی نجومی بھی چوک لے نجومی روٹی توڑ کے لگا کھامن مولا کائنات باں تو فاضلہ فرمایا ٹھہر جا آپ نے روٹی دے کتے ٹکڑے صاحب بھائی دیکھا جے میرے بال آپ نے روٹی دے کتے ٹکڑے سالن دے وچ ڈالے نجومی سمجھا کہ شاید حیدر قرار دی تاجدار حل عطا دی مشکل کشا علی کاتب قدرت دی تحریر علی غیرت الہی دی شمشیر علی میرے نبی دا ویر علی قرآن دی عملی تفسیر علی صحابہ دا مشیر علی تے سنیاں دا پیر علی مولا کائنات دی طبیعت ایسی کہ شاید کہ روٹی دے ٹکڑے کر کے اس طرح کھان دیں ان نے بھی روٹی دے کیتے ٹکڑے نجومی پھر لگا کھامن اور آپ نے او دا ہاتھ موڑ پکڑ لیا آپ نے او دا او برتن جدے میں روٹی بھی ہے سالن دے ٹکڑے سالن بھی ہے تو روٹی بھی ہے آپ نے چکیا اپنے برتن دے وچ جدے روٹی بھی ہے سالن بھی آپ نے او دا برتن چکیا اپنے برتن دے وچ کیتا مودا ہن اون دی روٹی دے ٹکڑے تے مولا علی دی روٹی دے ٹکڑے آپس وچ آیا گالے آپس وچ کی ہو گئے مکس ہو گئے آپس سے مکس ہو گئے مکس ہو کے کریا خو سبحان اللہ او دی روٹی دے ٹکڑے تے مولا علی دی روٹی دے ٹکڑے آپس سے مکس ہو گئے اب آپس سے وقار لینا دینا مقدر ہے دوبارہ بے شک میرے نہ سنے لیکن میری گل دی قیمت ضرور دی ہے حضرت مولا کرام نے فرمایا نجومیاں سن اے دے وچوں جڑے تیرے او بکرے کا اوے اللہ دا بندے او گل دا ضائع نہ کرو بولو سبحان اللہ آپ نے فرمایا وچوں جڑے تیرے او بکرے کر ہو سکے سرکار ایسا ناممکن ہے فرما ٹکڑے پر جان دینا خبراں غیب دیاں دینا
کلمہ پڑھیا سرکار دا، کلمہ پڑھ کے واپس گیا اپنی نجومیاں دی جماعت کو، نجومیاں دی جماعت نو کہن لگا انہاں کیا چھڑا نبی کریم نو شکست دے آئے رسول اللہ نو ہرا ہے، اسا کیا کملے ہو زندہ علی سمجھ وچ نہیں ہوندا ہوندا نبی سمجھ وچ نہیں آندا۔ اس واسطے میرے مصطفیٰ کریم دے غلاموں اے او ذکر ہے کہ ساری زندگی لکھن والا لکھدا رہے، پڑھن والا پڑھدا رہے، سنن والے سندے رہن، انساناں دیاں زندگیاں مک جاسن لیکن اے ذکر کدی مکن والا نہیں۔